حضور دے پیارے غلاموں اس ویلے غازی عباس علمدار گھوڑے تے سوار کیتا خود حسین پاک نے سوار کیتا اکھاں وچوں آنسو آ گئے یقیناً میرا وجدان کہندا ہے میں پڑھیا تے نہیں پر میرا ایک خیال کہندا ہے آخری واری امام پاک نے فرمایا ہوے گا او غازی عباس ایک واری مینوں ویر کہہ دے آخری واری جاندیا مینوں ویر کہہ دے ویر عباس جے تو چلا گیا اس پورے قافلے دا علم تے میں تیرے ہاتھ وچ دیتا ہے اگر علم بردار چلا گیا میرا کی بچے گا حضور دے پیارے غلاموں غازی عباس تھوڑا دوڑایا جا کے اس ویلے للکاریا فرمایا او جزیدیو دیکھو نا میں عباس آیا ہوں المختصر المختصر اس ویلے غازی عباس علمدار نے تلوار لہرائی آپ سرکار نے اس یزیدیاں نو جناب اعلیٰ تے صفا نو چیر دیا ہویا پہلی دی للکار دے نال اس ویلے غازی عباس فرات دے کنارے تے پہنچے نہیں جا کے غازی عباس علمدار نے جناب اعلیٰ فرات دے کنارے تے غازی عباس علمدار نے میں ہتھاں وچ پانی پایا اس ویلے پانی ہتھاں وچ پایا پین لگے علی اصغر دی پیاس یاد آ گئی جس ویلے پانی پین لگے دل وچ آواز آئی عباس تینوں ٹھاندی تے نہیں نا تو پانی اصغر واسطے لینا ہے آپ پانی پین لگائے نا غازی عباس نے پانی سٹ دیتا اور 3 دن دے دریائے سید ہویا سب دیاں خشک زبانہ پھر بھی اونا ود ود جانا دیتیاں اونا غازیاں شیر جوانا